من هو الإكرام حي قيوم أبدي الذات والصفات نشهد أن لا سيرة محمد وسورة محمد
رسالت محمد و بصیرت محمد، اللهم صل على اسوة محمد، صل على عمدة محمد، صل على جدت و جهدت محمد، منت مشقت محمد، اللهم صل على محمد وعلى آل محمد وأهل محمد وملل محمد ومسلك محمد مذهب محمد ومنبر محمد روضة محمد وجدار محمد وأداء محمد، اللهم صل على من هو أشرفنا وأجملنا وأكملنا وأحسننا وأعلمنا محمد، على من أتقانا وأخشانا وأعلانا وأرفعنا محمد، اللهم صل على محمد وعلى آل محمد وليل ونهار محمد، عشاء محمد وفجر ظهر عصر محمد، إجازة قصر محمد، اللهم صل على حضر محمد وصدر محمد، صدر محمد وحجرة محمد، اللهم صل على خشوع محمد خضوع محمد، قعود محمد وجلوس محمد، اللهم صل على محمد وعلى آل محمد، تنوير محمد تسمير محمد، تقرير محمد وتعريف محمد، تجويز محمد وتعليم محمد، تعلم محمد تنبر محمد، تفصل محمد تشخص محمد، اللهم صل على محمد وعلى آل محمد، عتيق محمد رفيق محمد شفيق محمد وصديق محمد، اللهم صل على زهاد محمد خطاب محمد عمر بن الخطاب محمد، اللهم صل على عنوان بيان اعلان عثمان بن عفان محمد، اللهم صل على ربينا محمد ورزينا محمد تقينا علينا ولينا محمد، اللهم صل على عابدة محمد ونائمة محمد وحافظة محمد وعالمة محمد وعائشة محمد وفاطمة محمد، اللهم صل على أصحاب محمد وأزواج محمد وأقوال قيل قول مقال محمد، يقول محمد مآل محمد، بر محمد وبحر محمد، شجر محمد وحجر محمد، اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. الحمد لله وبفضل الله اللہ رب العزت کا بہت بڑا احسان ہے، بہت بڑی عنایت ہے کہ اللہ تبارک و تعالی نے سانو بدستور ایک دفعہ پھر اپنی عظیم عبادت جمعہ المبارک کو ادا کرنے کی توفیق عطا فرمائی. کتنے ساڈے بھائی یار دوست ایسے بھی ہیں جڑے اس عظیم عبادت تو بھی محروم رہ جاندے ہیں. اللہ کے لیے دعا ہے کہ اللہ تبارک و تعالی ہمیشہ واسطے سانو اپنی تمام عبادات نو صحیح معنی دے اندر ادا کرن دی توفیق عطا فرمائے. پچھلے جماعت المبارک تے میں تساں لوگاں دے سامنے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے اوصاف مناقب خوبیاں اللہ دی توفیق نال تواڈے سامنے گوشتوار کیتیاں. تو اصل مقصود ہا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شہادت نو بیان کرنا.
چونکہ وقت کی قلت کے باعث شہادت عثمان غنی کا بیان نہیں ہو سکی، آپ کے اوصاف اور آپ کے مناقب تساں دے میں سنے سنائے، تو اس جمعت المبارک تے اللہ تبارک و تعالی دی توفیق نال عنایت نال میں تساں لوگوں دے سامنے شہادت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے حوالے نال گفتگو کرنا چاہنا. اللہ دے کے دعا ہے کہ اللہ تبارک و تعالی حق حق اور سچ سچ بیان کرنے کی توفیق عطا فرمائے. چنانچہ جدا امام الانبیاء حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دنیا کو تشریف لے گئے، آپ کا وصال مبارک ہویا، آپ تو بعد آپ کے خلیفہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے پھر اسلام کی دعوت کو اگے لوگوں تک پہنچایا، خلافت کے منصب پہ آپ فائز ہوئے. انہوں نے گزرن تو بعد سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ خلافت کے منصب کے اوپر فائز ہوئے، اور جدا سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ کی شہادت کا وقت قریب آیا، او جڑا کافر ابو لولو فیروز نامی شخص ہاجن حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ وہ شہید کرن دا ذریعہ بنیا، اس دے او پنچائے ہوئے زخم جدا آپ برداشت نہ کر سکے، آپ دا بقر شہادت قریب آیا، تو آپ نے چھ اصحاب دی کمیٹی بنائی، ان اچھیاں جمع فرما کے آپ نے اعلان فرمایا کہ تین دن دے اندر اندر تساں آپس دے اندر مشورہ کر کے اپنا ایک خلیفہ چن لو. کیوں؟ جدو میں اس دنیا نو چھوڑ کے چلا جاواں گا، اگر پچھوں کسی خلافت دے منصب دے تاخیر ہو گئی تے کفار نو موقع مل جائے گا پھر دوبارہ سازشاں کرن دیاں اسلام نو مٹاون دیاں، اس واسطے جتنا جلدی ہو سکے فوراً خلیفہ منتخب کر لینا. چنانچہ جدا آپ شہید ہو گئے، اس کے بعد چھ اصحاب آپس دے اندر مشورہ، جنہ دے وچوں چار صحابہ کرام نے پہلے اس عہدے تو دستبردار ہو گئے. حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اور حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ پیچھے ہی دو صحابہ کرام رہ گئے ہیں جنہ آگے تک کوئی بھی اپنا معافی ضمیر بیان نہیں سی کیتا. تو ان چھ اصحاب دے وچوں ایک صحابی ہاں سیدنا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ، انہاں نے اس چیز کی بڑی محنت اور بڑی جد جہد ہا کہ جلد از جلد انہاں نے پہلے ہی اعلان کر دیتا ہے کہ میں اس عہدے دے اوپر میں نہیں فائز ہونا چاہتا. تو آپ نے مسجد نبوی کے اندر صحابہ کرام کو جمع فرمایا اور صحابہ کو جمع فرما کے آپ نے انہوں کے سامنے خطبہ ارشاد فرمایا، اور آپ نے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ کی وصیت کے حوالے نال آپ نے انہوں نے آگاہ کیتا. تو صحابہ کرام کے کول مشورہ لینے تو بعد سیدنا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نے سب کو پہلے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ کے ہاتھ پر بیعت فرمائی. آپ نے فرمایا کہ میں عثمان کو اپنا خلیفہ منتخب کرتا ہوں. تو جدو آپ نے بیعت فرمائی تو دیکھو بدیکھی سارے صحابہ جن میں سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ بھی موجود ہیں، انہوں نے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ کے ہاتھ پر بیعت فرما کے آپ کو اپنا خلیفہ تسلیم فرما لیا. تو چنانچہ اس طرح آپ خلیفہ اسلام خلیفۃ المومنین بن گئے. تو جدو آپ کے کول اے عہدہ آیا، اے مسند آپ کو ملی، اس تو بعد کیونکہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے دور دے اندر بھی اسلام تیزی دے نال پھیل گیا، اور ایسے طرح جدا سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ خلیفہ بنے، تو آپ نے بھی اس جدوجہد نو قائم رکھدیا ہویا تیزی دے نال اسلام نو پھیلانا شروع کر دیتا. تو آپ دے دورہ خلافت دے اندر بہت سارے شہر، بہت سارے ممالک،
اسلام کتنا دوتے اسلام دا عالم بلند ہویا بہت سارے ممالک جتنا دندر سب تو بڑا ملک جس دا نام قبرس ہے اس قبرس دندر بھی آپ نے اسلام دا عالم بلند فرمایا تو جدو آپ نے یہ اسلام دا عالم بلند فرمایا تو اب جو کفار ہاں جڑے منافقین ہاں انہوں نے کوئی یہ چیز برداشت نہ ہوئی خاص طور پہ کافراں کی میٹنگ کرنی آ آپس دے اندر جڑے منافق ہاں اسلام مسلمان دا لبادہ اوڑھ کے مسلماناں دی صفاں دے اندر شامل ہاں او حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ کو سڑن لگ گئے جلن لگ گئے تو سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے جتھے اپنے دور خلافت کے اندر بہت سارے کارنامے پیش فرمائے اتھے آپ کا ایک بہت بڑا کارنامہ یہ بھی ہے کہ آپ کے دور کے اندر اس قرآن پاک کو جمع فرما گئے آپ کی زیر نگرانی قرآن پاک کو جمع اتنے پہلے سب قرآن کے اندر قرآن پاک موجود رہا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے زمانے کے اندر اس کو جمع کیتا گیا اگر اس نے قرآن کا سب ہاں حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ کو پتہ چلیا جو ہر شہر دے اندر وکری وکری قرات چلدی پئی ہے اور جڑے مسلمان جس قرات دے اندر قرآن کو پڑھ رہے ہیں وہ دوسرے کو غلط کہہ رہے ہیں کہ تسی قرآن صحیح نہیں پڑھ دے اس طرح آپس دے اندر انتشار پیدا ہو رہا ہے حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ نے آگے خلیفۃ المومنین سیدنا عثمان غنی کو اس واقعے کو باخبر فرمایا کہ جی میں بہت پریشان ہوں مسلمان آپس دے اندر انتشار پیدا ہو رہا ہے اس کو غلط کہہ رہا ہے اس کو غلط کہہ رہا ہے اس طرح بھی حل کیتا جائے آپ نے چار صحابہ کرام کی کمیٹی بنا کے ان اچھوں کی ڈیوٹی آپ نے لگائی کہ اس پورے قرآن پاک کی مطلب سب قراتوں ایک قرات کے اندر جمع فرما کے اور وہ اس سے کے پھر تقسیم کیتا جائے تاکہ مسلمانوں کا یہ آپس کے اندر کوئی منتشر ہونا کی انتشار ایک ہی ہو جائے ختم یہ بھی آپ کی دور خلافت کے اندر بہت بڑا کام ہونا تو ایک امام الانبیاء کی خوشخبری بھی سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ پیش آ امام الانبیاء نے اپنی زندگی کے اندر ایک خوشخبری عطا فرمایا آپ نے فرمایا اول جیش من امتی یغزون البحر قد اوجبوا امام الانبیاء حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی دے اندر اس چیز دی بشارت خوشخبری عطا فرمائیے آپ نے فرمایا جدو میرے اسلام تے دین دا علم بلند ہوندا جائے گا اسلام دیا رونگا جدا پھیلدیاں جان گیاں مختلف علاقیاں دے اندر مختلف ممالک و شہر دے اندر اسلام پھیلدا جائے گا مجاہدین دی تعداد بڑھتی جائے گی جنگ جو بڑھتے جان گے ایک بیلا ایسا آوے گا اول جیش من امتی میری امت کا ایک اور لشکر جڑا بڑا خوش قسمت ہے بڑا خوش بخت ہے بڑیا فضیلتاں دے مقام والا جڑا اسلام دے علم نو بلند کرن واسطے اسلام دے سر کوپی کرن واسطے اسلام نو لوگ تک پہنچاون واسطے ہر قسم دا جہاد کردے آن گے راستے دے اندر جتنی رکاوٹاں پیدا ہوندیاں جان گیاں ساری رکاوٹاں ختم کردے آن گے او بڑے خوش قسمت لشکر ہوئے گا بڑے خوش بخت لشکر ہوئے گا جڑا اسلام نو پہنچاون واسطے راستے دے ساری رکاوٹاں ختم کردیاں درمیان دے اندر سمندر آ جائے گا سمندر دے دوسرے جانب کفار اپنے کافر نو پھیلانے اپنے کفر نو پھیلاندے رہن گے مگر مسلمانا دے ماں بہن اے سمندر رکاوٹ بن جائے گا مگر سن لو میرے یارو میری امت دا سب کو خوش نصیب اور خوش بخت لشکر ہوئے گا کہ ساریا رکاوٹاں نو ختم کردا یغزون البحر اپنے گھوڑیاں نو سمندر دے حوالے کر دے گا سمندر دے اندر بھی گھوڑیاں نو داخل کر کے سمندر دے اندر بھی کفار دے نال لڑائیاں تے جہاد کرن لگ جائے گا امام الانبیاء نے فرمایا جب اے ویلا آ جائے گا میں او خوش نصیب خوش بخت لشکر نو میں محمد جنت دی
بشارت دے کے جا رہے ہیں جیڑا جیڑا بھی اس جماعت دے اندر شامل ہوئے گا کسے بھی طریقے نال شامل ہوئے گا کسے بھی طریقے نال تعاون فرمائے گا میں محمد خوشخبری دے کے جا رہے ہیں قد اوجبوا اس لشکر دے اندر شامل ہون والے ہر بندے دے اوپر اللہ جنت نو واجب فرما دے چنانچہ امام الانبیاء نے اے جڑی خوشخبری عطا فرمائیے مال خوشخبری کے پیشن گوئی قدم پورا ہوئیے سن 28 ہجری دے اندر سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے دور خلیفہ دے اندر سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نو آپ نے حکم ارشاد فرمایا پہلی بیڑا تیار کیتا جائے ایک ایسی کشتی تیار کیتی جائے جڑی سمندر دے اندر چلائی جائے تے مسلمان کافراں دے جہاد کرن چنانچہ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے سیدنا عثمان غنی دے حکم دوار آپ نے ایک پہلی بیڑا تیار فرمایا پہلی بیڑا تیار فرمان تو بعد مسلمانوں نے سمندر دے اندر وی داخل ہو کے کفار دے نال جہاد کرنا شروع کر دیتا اس واسطے شاعر آتے دشت تو دشت رہے راستے دے اندر کتنی رکاوٹاں آیاں گئیاں اسی ساری رکاوٹاں نوں دور کر دے گے حتا کہ پہلے سرمات نے توڑا دیے گھوڑے ہم نے سمندر دیاں نہراں دے اندر بھی اسا اسلام دا عالم بلند کرن واسطے اپنے گھوڑے سمندراں دے حوالے بھی کر دتے چنانچہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے دور دے اندر سن 28 ہجری وچ امام الانبیاء دی یہ پیشن گوئی کہ آپ نے فرمایا اکبر جیش کی امتی یا رسول البحر قد اوجبوا کہ میری امت دا او لشکر جڑے سمندر دے اندر بھی جہاد کرن گے اللہ نے انہاں سارے نوں تے جنت واجب کر دتی ہے اور او پہلی بیڑا تیار کس کیتا ہے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اس سے باس کو او بھی اس بشارت دی کی ہو گیا حقدار چنانچہ جدا آپ نے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی انتھک محنت آپ کے مخلصانہ طریقے مخلصانہ انداز آپ کی فتوحات نو جدا انہاں منافقاں نے دیکھیا کہ اسلام دا لبادہ اوڑ کے حقیقت دے اندر یہودی آن اسلام دا لبادہ اوڑ کے مسلماناں دی صفاں دے اندر شامل ہو گئے جدا انہاں نے دیکھیا حضرت عثمان غنی دی پرسنالٹی بڑھتی جا رہی ہے عزت بڑھتی جا رہی ہے ہر کسی دے ذہن تے زبان دے اندر عثمان دا نام ہے سارے عثمان دی تعریف کر رہے ہیں انہاں کو یہ چیز برداشت نہ ہوئی انہاں نے حضرت عثمان دے خلاف ایک تحریک چلا دی جس تحریک دا نام رکھ دیتا گیا تحریک ابن سبا تحریک ابن سبا کی انہاں نے ایک تحریک چلا دی اور مطالبہ صرف ایک کی ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے اگے کہ تساں خلافت دست بردار ہو جاؤ تساں استعفی دے دو ساڈی گاڑی کوئی دشمنی نہیں تو چنانچہ سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ جد اپنے مخلصانہ طریقے دے نال اسلام دا علم بلند فرماندیاں بہت سارے ممالک دے اندر ترتوس جیسے ملک دے اندر ترابلس جیسے ملک دے اندر قبرس جیسے ملک دے اندر جزائر ملک دے اندر بہت سارے شہروں دے اندر جدا آپ نے اسلام دا علم بلند فرمایا منافقین دے دلوں میں چیز برداشت نہ ہوئی منافقاں نے ٹولا بناونا شروع کر دیتا میٹنگاں کرنیاں شروع کر دیتیاں سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے خلاف ہک بندے دے کول جا کے انہاں دے کام بھرن شروع کر دیتے اے جی کرپٹ اے تے کرپشن کر دے اس دے اندر فلانا ہے موجود ہے فلانا ہے موجود ہے اس نے بیت المال دے اندر اے بھی چوری کیتی ہے اے بھی چوری کیتی ہے دیکھو نا اس دی وجہ تو کتنا سارا نقصان ہو رہا ہے جدوں انہاں نے فردن فردن حق لیا انسان دے کول جا کے صحابہ کرام دے کان بھرنے شروع کر دیتے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ پتہ
چلیا سیدنا عثمان غنی نے میٹنگ بلائی مسجد کے اندر سارے صحابہ کرام نو جمع فرمایا آپ نے خطبہ ارشاد فرمایا او میرے یارو جدا امام الانبیاء نے اسلام کی دعوت دتی او تو بھی کفار موجودان او تو بھی منافقین موجودان انہاں دے ہر لحظے ہر وقت ایویں کوشش رہندی ہے جو اسا اسلام نو کسے طریقے مٹانا ہے ضرور مٹانا ہے اے اسلام دے دشمن اودوں دے چلدے آ رہے تو سب دیکھدے آ امام الانبیاء نے کیویں انہاں دے نال جہاد فرمائے پھر سیدنا صدیق اکبر دے دور دے اندر وی کیویں کیویں مخالفین اسلام پیدا ہوندے رہے حضرت عمر فاروق دے دور دے اندر وی اس واسطے او میرے یارو اج میری دور خلافت دے اندر میری دور خلافت دے اندر میرے خلاف جاٹے کن پھڑے جا رہے انہاں دے کول کوئی ثبوت نہیں انہاں دے کول کوئی دلیل نہیں اے کیڑا عبداللہ بن سبا اے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے کول بھی گیا اور انہاں نوں جا کے آکھن لگا کہ او علی میں تہاڈی خلافت دا اقرار کردا تے میں تہانوں نصیحت کر رہا عثمان غنی نو خلافت دستردار کروا دیتا جائے تو صحاب خلیفہ بن جاؤ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے فرمایا تو ہوتا کون ہے مینوں سمجھان والا جڑا خلیفہ اسلام دا جڑا خلیفہ مومنا دا بن گئے اسا سارے اوں دے حد دے اوپر بیعت فرمائیے اسا اس وار تو بیعت نہیں فرمائی کہ جس نے اسلام دا جھنڈا بلند کردا رہے گا اسی اوں دا ساتھ چھوڑ دیاں گے نا نا میں اج اعلان کر رہا ہاں کہ میں عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی خلافت دے اوپر پورا مینوں اقرار ہے پورا میں دعوے دار ہاں چنانچہ جس ٹائم ان دی دال نہ گئی سارے نو مخالف کردا رہا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے صحابہ کرام نو جمع فرما کے اپنی صفائی پیش کرن دی کوشش کیتی ہے آپ سمجھاندے جا رہے سمجھاندے جا رہے مگر اے جڑے منافقین ہیں اے بھی اس محفل تے مجلس دے اندر موجود ہیں اج تک انہاں دا نفاق ظاہر کوئی نہیں ہویا اے بھی اس محفل تے مجلس دے اندر موجود ہیں انہاں نے نال سر کوششیں کرنیاں شروع کر دتیاں کہ ایتھوں بھی نعوذ باللہ جھوٹ مار دے پین ایتھوں بھی نعوذ باللہ جھوٹ مار دے پین ایہاں وجہ کہ سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے سمجھاون تو بعد بھی صحابہ کرام تھوڑے مطمئن نہ ہوئے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ بڑے پریشان ہوئے آپ نے بڑا مطمئن چونکہ منافق کو پہلی حقیقت کا پتہ ہوتا ہے اس واسطے تو منافق تے پہلی منن واسطے تیار کوئی نہ الٹا مسلمانہ دے ذہن بھی عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے خلاف کر دیتا اچھا ہون جدو حضرت عثمان غنی خلیفہ کو مطلب دست بردار نہ ہوئے انہوں کا مطالبہ پورا نہ ہویا انہوں نے موقع تلاش کرنے کی کوشش کی تھی کہ عثمان غنی دے اوپر حملہ کیتا جائے تو حج دے موسم دے اندر جدو سارے اہل مدینہ مکہ وال آمد حج بیت اللہ ادا کرنے واسطے اس ٹائم انہاں منافقاں نوں موقع چل گیا پیچھے سیدنا عثمان غنی اور چند ایک صحابہ اکرام موجود ہیں تو چنانچہ جدا میں نے دیکھا اس موضوع موقع سن دوبارہ ملنا نہیں وہ نکیتا کی سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ خطبہ جمعہ ارشاد فرمانا سے مسجد کے اندر تشریف لے آئے آپ ممبر رسول دے اوپر بیٹھے نے خطبہ ارشاد فرمان لگے ایک کونے دے وچ ایک بھائی کھڑا ہو گیا اس نے کہا خبردار اساں نو خطبہ دین دی اجازت نہیں دیاں گے پھر دوسرے کونے دے اندروں اس طرح مسجد دے اندر شور غل پیدا ہو گیا ایک تالی آیا ایک بھائی آیا اس نے آ کے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے ہاتھ دے اندروں اسا مبارک نو پکڑ کے توڑ اے کیڑا اسائے جس اساں نو پکڑ کے امام الانبیاء خطبہ جمعہ ارشاد فرما دے ہوندے آن صدیق اکبر دے دور دے اندر بھی یو اسا چلدا ہوندا حضرت عمر فاروق دے دور دے اندر بھی یو اسا چلدا ہوندا اوناں لانتیاں نے جد اس اساں نو پکڑ کے توڑ دتا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے ہاتھ انہاں دی اکھاں دے اندروں آنسو جاری ہو گئے او بڑے پریشان ہو گئے امام الانبیاء دی نشانی نو نہ توڑ دتا لہذا انہاں مسجد دے اندر ایک شور پیدا کر دتا پھر انہاں نے پتا
پتھر برسانے شروع کر دیتے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اتنا ماریا اتنا ماریا جو آپ بے ہوش ہو گئے انہوں نے سمجھا جو آپ تے فوت ہو گئے انہوں نے فوت کی بے حالت اندر چھوڑ گئے اور چلے جاندے جب سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ ہوش آئیے مخلص صحابہ کرام نے آپ کو گھر تشریف لے گئے سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا میں اس وقت تک کوئی شے نہ کھاواں گا نہ پیواں گا جد تک مینوں اپنے مسلمان بھائیاں دی حالت دا پتہ نہیں چل جاوے گا میں خلیفہ المسلمین میں خلیفہ المومنین خلیفہ ہوندے ہی ہوئے جنوں اپنی دا کوئی فکر نہ ہوئے نہ اپنی جان دی فکر ہوئے نہ اپنے ماں دی فکر ہوئے انہوں تصرف اپنے یاراں تے اپنے ساتھیاں دی فکر ہوئے سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے جدا انہاں صحابہ کرام نوں فرمایا جب تک مینوں پتہ نہیں چلے گا جو میرے یاراں دی کی حالت ہے اس وقت تک میں کوئی شے نہیں کھاواں پیواں گا تو کیسی محبت بھر انداز کے خود کس کیفیت و حالت کے اندر مگر پھر بھی اس واسطے اللہ دا قران اندر جڑے میرے نبی دے یار ہیں میفتیون علی انفسہم ملو کان بین خصاصا کہ خود تے بھوکے سہن جاندے مگر اپنے دوسرے یار نوں بھوکا سوچیاں برداشت کرنے نہیں خود تے ہر تکلیف مصیبت برداشت کر لیندے مگر اپنے دوسرے یاراں نوں برداشت کر سکدے نہیں اور ساڈی کی کیفیت ہے دوسرے دے بارے سوچنا تے بڑی دور دی گل ہے ساڈا تے کتن تک ہتھ پے جائے اس دے کسے چھڑدے ہی نہیں حالانکہ اسی بھی دو کوئی اسلام دے دعوے دار ہاں تو کیسا صحابہ اکرام نے اپنا اعمال پیش کیتا اج مسلمان دور دور تک او اعمال پورا کردیا نظر بھی نہیں آندا تو چنانچہ دے چن سیدنا عمر فاروق سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ تے حملہ کیتا گیا ہن منافقین نے پہلے خفیہ طور تے تدبیرا ہن بلانیہ طور تے اون نا کہ ساڈا ہیکو مطالبہ ہے عثمان غنی اس خلیفہ کو دست بردار ہو جائے اسی کی نے کچھ بھی نہ کرے تو جڑے صحابہ کرام موجود ہیں انہوں نے کہا یا خلیفۃ المؤمنین تہاڈے کول بھی اتنا معاک عددن و قوت حکمران کی تہاڈی یہ بادشاہ تہاڈی یہ فوج تہاڈے کول ہے طاقت تہاڈے کول ہے اسلحہ سارا تہاڈے کول ہے ایک چند ایک ہزار کی تعداد کے اندر تقریبا موجود ہیں تو تسی انہاں نال لڑائی کر کے ختم کیوں نہیں کرتے تسی سانو حکم تے کرو سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ میں نے امام الانبیاء نے موقع پہ ارشاد فرمایا انک ستبتلا کہ اے عثمان جس کے کو خلیفہ بنے گا کہ وہ انتہائی دردناک تکلیفاں دیں گے آزمائشاں دیں گے مصیبتاں دیں گے تو آزمایا جائے گا لیکن فلا تو قاتلنا کدی بھی میرے اس شہر مدینہ کے اندر لڑائی جھگڑا نہیں کرنا تو لہذا میں لڑائی جھگڑے کی بالکل اجازت نہیں دیا اور باقی پھر صحابہ کرام نے مختلف مشورے کس جا کے تسی اسی دمدار دی طریقیاں دے اندر خفیہ طور تے گھر دے وچوں نکال کے تسی ہن کے شام دے اندر حضرت امیر معاویہ دے پاس چلے جاؤ او تہاڈی حمایت کرن دے اوتھے جا کے تھانوں کوئی کسی قسم دا خطرہ نہیں تے اے صحابہ کرام نے مشورے دتے تو سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے فرمایا مینوں نہ خلیفہ چاہیے نہ میں خلافت چاہیے نہ میں حکمرانی چاہیے میں اگر اس پہ قائم تے دائمت اس کے پیچھے حکم کہندا ہے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا حکم ہے یہ جواب ہے کہ میں خلافت چھوڑنی نہ میں خلافت چھوڑنی ہے نہ میں شہر چھوڑنی ہے آپ نے فرمایا تو امام الانبیاء نے موقع تے ارشاد فرمایا یا عثمان ان اللہ مقمسک قمیصا فان اراد المنافقون بخلعه فلا تخلع اے عثمان ایک وقت آئے گا اللہ تین مومنا دا خلیفہ بنائے گا اللہ تین مسلمانا دا خلیفہ بنائے گا میں محمد تین پیشن گوئی فرما کے جا رہا فان اراد المنافقون جدا منافق ارادہ کرن گے تینو خلافت کو دست بردار کروایا جائے میں محمد رسول اللہ تینو نصیحت کر کے جا رہا ہاں جو نا تخلعہ کی دائیں تو اس خلافت کو دست بردار نہیں ہونا
بل دوسرا مشورہ کہ تسیں اس شہر کو ٹو تسیں اس شہر کو چھوڑ کے چلے جاؤ میں ہرگز اس شہر کو چھوڑ کے نہیں جاواں گا لن افارق دار ہجرتی ومجاورت خلیلی صلی اللہ علیہ وسلم میں اس شہر کو چھوڑ کے کیوں جا سکتا جس شہر کے اندر اسا اسلام دی وجہ تو ہجرت فرما گیا یہاں سے جس شہر کے اندر میرا خلیل حضرت محمد رسول اللہ رحم دے عمران جنہ گلیاں دے اندر امام الانبیاء دے قدم مبارک لگے ہوں میں انہاں گلیاں نو چھوڑ کے کیویں جا سکدا جس جگہ دے امام الانبیاء خطاب فرما دے عمران میں اس جگہ نو چھوڑ کے کیویں جا سکدا لہذا لن افارقا میں مدینہ شہر چھوڑن واسطے تیار نہیں اور دوسری امام الانبیاء نے خوشخبری عطا فرمائی کہ او مسلمانوں او میرے یاروں من استطاع ان یموت فی المدینہ تہاڈے وچوں ہر او بندہ جڑا طاقت رکھدا ہوے مدینہ دے اندر فوت ہون دا فل یموت بہا اس نو چاہیدا ہے جو مدینہ منورہ دے اندر ہی اپنے آپ نو موت دے سامنے پیش کرے او اپنی ساری زندگی مدینہ دے اندر گزارے کیونکہ جڑا مدینہ دے اندر فوت ہوے گا میں محمد اس نو خوشخبری دے کے جا رہا ہاں جو انہ یوم القیامہ قیامت دن اللہ دے دربار اندر کھڑا ہو کے میں محمد اور بھی شفاعت کراں گا تو یہ دو خوشخبریاں دی وجہ تو ہی میں یہ مدینہ شہر چھوڑ کے جا سکدا نہیں لہذا منافقین دے طرفوں جناب ظلم و ستم بڑھ دے جائے آپ نے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا کھانا پانی بند کر دیا منافقاں نے اعلان کیتا خبردار کوئی بندہ بھی کوئی بچہ کوئی بندہ عثمان دے گھر تک کوئی پانی دا قطرہ اور کوئی کھانا وغیرہ لے گئے نہ آئے چاروں اطراف انہیں گھر کو گھیر لیا محاصرہ کر لیا سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ ہو اپنے ہی گھر دے اندر قید ہو گئے حالانکہ ہیں کی وقت دے خلیفہ ہے وقت دے حکمران ہیں اپنی ذات کے اوپر آن والی کیونکہ اس دا کنیکشن ذات نہ رہا اپنی ذات کے اوپر آن والی ہر قسم کی تکلیف کو ہر قسم کی مصیبت کو برداشت کر مگر قتال لڑائی جھگڑا اور جہاد کا حکم ارشاد نہیں فرما رہے حالانکہ آپ دے کول طاقت بھی موجود ہے آپ دے کول اسلحہ بھی موجود ہے آپ دے کول فوجی بھی موجود ہے اس کے باوجود آپ نے جہاد کا حکم نہیں ارشاد فرمایا چنانچہ جس ٹائم آپ کو شدت پیاس نے مجبور کیتا تو آپ نے سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ کسے طریقے پیغام بھیجا دیکھو نا کیسی یاری ہے کیسی دوستی ہے جو اس موقع دے اوپر جدا اسلام دا لبادہ اوڑھ کے مسلمانہ دی صفہ دے اندر کھڑے ہون والے کوئی پہچان ہی نہیں رہی کہ مسلمان کون ہے تے کافر کون ہے اس موقع دے اوپر سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے اعتماد کیتا تے جس تے کیتا سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے اوپر آپ نے خفیہ طریقے نال انہاں نوں پیغام بھیجیا انہم قد منعون الماء اے میرا یار حلیا آج تیرے یار عثمان دا کھانا پانی بند کر دیتا گیا ہے سانوں پانی پین دی اجازت نہیں دیتی جا رہی انہم قد منعون الماء او میرا یار حلیا فَإِن قَدَرْتُمْ اگر تسا قدرت رکھ دے ہو طاقت رکھ دے ہو اگر تسا کوئی طریقہ استعمال کر کے میرے تک پانی پہنچا دے ہو تو میں تہاڈا ساری زندگی سان مدرساں میں شدت پیاس نے مجبور کیتا ہے چنانچہ کہتے ہیں سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ تک ان حضرت عثمان غنی دا پیغام پہنچیا آپ بڑے پریشان ہوئے فوراً ایک مشکی دا پانی دا پکڑیا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے گھر دی طرف لے کے جا رہے جب انہاں فرمائیاں تے منافقاں دے رتاراں نے دیکھیا جو علی دا عثمان واسطے پانی لے کے آ رہے حالانکہ اساں دا پانی بھی پڑھتی نہیں ہے جو کوئی پانی لے کے نہ آوے انہاں دو تیر مارے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے اس مشکل دے منہ توڑ دتا سارا پانی میرا دتا حضرت اس کا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے انہاں پہلوانوں نو مخاطب فرما دے ارشاد فرمایا او منافقو
کے تے چاہے رو اتنا ظلم تے کفار بھی اپنی قیدیاں تے نہیں کردے اتنا ظلم تے اتنا ستم تے کافر بھی اپنی قیدیاں تے نہیں کردے اتنا تسا ایک مسلمان دے خلیفہ دے اوپر کر رہے ہو چنانچہ سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نے اپنا امامہ اتار دے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر پھینکیا تاکہ اس نو پتہ چل جائے جو تیرا یار علی پانی لے کے آیا مگر انہاں ظالماں نے تیرے تک پانی نہیں پہنچان دتا چنانچہ سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا 40 دن تک کھانا پانی بند کر دتا گیا تے پوچھن والے نے پوچھیا تو یا خلیفہ جس ٹائم تھانوں پیاس لگدی ہے پانی کدوں ملدا کوئی نہیں تو سب کوئی شے پیندے ہو آپ نے جواب ارشاد فرمایا جدا مینوں شدت دے پیاس جب بھوک میں دور کر دی ہے میں اللہ دے قرآن دیا تلاوت کر لگ جانا میں تلاوت دے قرآن پاک شروع کر دینا میں نماز پڑھنی شروع کر دینا میں ذکر اذکار کرنا شروع کر دینا اللہ میری پیاسا بھی دور فرما دے دل اللہ میری بھوکا بھی دور فرما دے دل چنانچہ کہنے لگے کفار اجنا چہرے بھیجے منافقین دا ظلم و ستم بڑھتا گیا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ایک دن اپنے گھر دے اوپر تشریف لے آئے نے چھت دے اوپر چڑھ گئے اوناں پہلوانوں نوں خطاب کر گیا اپنے خطبہ ارشاد فرمایا او منافقوں او میری جان دے دشمنوں مینوں تساں ذرا پنج سوالاں دے جواب دیو نا پہلا سوال آپ نے ارشاد فرمایا تساں مینوں اے دسو جس ٹائم مسجد نبوی دی جگہ تنگ ہو گئی امام الانبیاء نے صحابہ کرام نو جمع فرما کے چندے دی زمین فرمایا آپ نے فرمایا ہاں جڑا بندہ اے نال علی زمین خرید کے مسجد دے نال وقف کر دے وے میں محمد اس نو جنت دی بشارت دیواں گا تو سمجھو دسو جو اس زمین نو خرید کے مسجد دے نال کون وقف کرنے والا انہاں سارے بندیاں نے جواب دیتا واللہ انت اللہ دی قسم اے او دا تسیں آپ نے دوبارہ ارشاد فرمایا میں دسو او جڑا مدینہ دے اندر او یہودی دی ملکیت دے اندر ایک کماہ مٹھے پانی دا جس ٹائم بھانو پانی پین واسطے نصیب کوئی نہیں ہوندا او جس ٹائم تسا پانی پین واسطے بڑے بھاری بھاری دی مددار کر کے جاندے ہوندے آو میں دسو تے صحیح جو اس پورے کمے نو خرید کے سارے مسلمانوں واسطے وقف کرنے والا کون ہا انہاں پہلوانیاں نے جواب دتا اللہ کی قسم ہے اوہ تو سہی ہو آپ نے فرمایا ہائے افسوس ایک وقت اوہا جس مٹھے پانی دے کو مینوں میں حضرت عثمان نے خرید کے تھاڈے نام لفظ کر دیتا اللہ دے نام تے تھاڈے واسطے لفظ کر دیتا اج اس عثمان نو اس گمے دے نو پانی دے قدرا وی پیش نہیں کیتا جا رہا پھر آپ نے تیسرا سوال ارشاد فرمایا میں دسو نا چنگے تبوک دے اوپر 900 اونٹ 100 گھوڑا بما سب سامان 5.5 کلو سونا امام الانبیاء دے چنگے دی اپیل تو دا دینا لگا ہونا او سارے اکھن لگے واللہ انت اللہ دی قسم اے او دا تو سہی ہو پھر آپ نے چوتھا سوال ارشاد فرمایا تو سمے ہو اے دسو نا جدا امام الانبیاء صلح حدیبیہ دے موقع تے سارے صحابہ کرام دے گروپ بیٹھ رہے امام الانبیاء نے اپنے ہاتھ نو کیندا ہاتھ ارشاد فرمایا او سارے اکھن لگے واللہ انت اللہ دی قسم ہے پھٹے ہاتھ نو اپنا ہاتھ ارشاد فرمایا آپ نے فرمایا ہائے افسوس او کیندے ہاتھ نو امام الانبیاء نے اپنا ہاتھ ارشاد فرمایا اس اون اج اون ہتھاں دے اوپر تسی کرپشن دا الزام لائی بیٹھے ہو او تسی چوریاں تے گیڑیاں دے الزام لائی بیٹھے ہو آپ نے سوال ارشاد فرمایا او منافقو میں دسو تے صحیح کہ ویلے امام الانبیاء ایک موقع تے اون پہاڑ دے تے موجود ہیں آپ دے نال صدیق اکبر تے عمر فاروق بھی موجود ہیں تو آپ نے ارشاد فرمایا صدیق اکبر بھی نال موجود ہیں عمر فاروق تے عثمان و غنی بھی نال موجود ہیں تے زلزلہ آ گیا آپ نے پہاڑ نو خطاب کر گیا کیا او سکونیا صدیق شہیدا او رک جا رک جا رک جا تینوں
پتا نہیں جو تیرے اتے ایک نبی موجود ہے ایک صدیق موجود ہے دو شہید موجود ہیں مینوں دسو تے صحیح جو دوسرا شہید کون آ او سارے منافق تے بلائی آکھن لگے واللہ انتا اللہ دی قسم ہے او تو صحیح ہو سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے ارشاد فرمایا او جدو تسا سارے منتے ہو ار پھر کیوں میری جان دے دشمن بنے بیٹھے ہو ار پھر کیوں تسی مینوں قتل کرنا چاہندے ہو کیوں تسی مینوں خلافت دستبردار کرنا چاہندے ہو او فرمایا کھڑ لگے ساڈے پھٹ کوئی دشمنی نہیں اساں دم کو جی نہیں جاندے ساڈا ہی کو مطالبہ تسا خلافت دستبردار ہو جاؤ تسا مائنس ہو جاؤ تسا اپنی پارٹی چھوڑ دیو تسا مسلماناں دی خلافت چھوڑ دیو تسی مسلماناں دے دعوے چھوڑ دیو تو اس دوران اسی بھانو کچھ نہیں آکھاں گے چنانچہ سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے ارشاد فرمایا جو اسلام دے اندر تین قسم دے افراد نو قتل کرنا واجب ہے اسلام دے اندر تین قسم دے افراد نو قتل کرنا واجب ہے جے تا میں انہاں تیناں دے وچ شامل ہواں تاں تسی بے شک میں بھی آپ نے فرمایا پہلا او جڑا مرتد ہو جاوے یعنی پہلے مسلمان ہوئے وقت اسلام کو چھوڑ کے مر کافر ہو جاوے اس کو قتل کرنا کیے بھی واجب ہے تو میں اج دی کلمہ شہادت دی گواہی دے رہا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ میں اج دی کلمہ شہادت دی گواہی دے جانا لہذا میں مرتد کوئی اس بات کو مرتد ہونے کی وجہ تو میں قتل نہیں کیتا جا سکتا دوسرا پھر آپ نے فرمایا ایک او بندہ ہے کسی مسلمان نہ حق قتل کرے غیر کسی قصور دے قتل کر دے تو اس دے قصاص دے اندر اس قاتل کو کیتا جائے قتل کیتا جائے تو کسی قتل کرنا تے در کنار میں تے ساری زندگی کسی نے تھپڑ نہیں ماریا تو قتل کرنا تے بڑی دور دی گل ہے تو تیسرا آپ نے فرمایا کہ شادی شدہ بندہ اگر زنا کرے تو اس کو رجم کر کے قتل کر دیتا جائے اللہ معاف فرمائے اس بلا زنا کرنا تے بڑی دور دی گل ہے میں تے ساری زندگی کسے غیر محرم اگ اٹھا کے نہیں رہیا تسی میرے کیوں جان دے ہو پیچھے لگے واخر وجہ کی ہے کوئی انہاں تینا کوالٹیاں وچ میں کسے کوالٹی اوپر موجود نہیں تو لہذا جس ٹائم بلوائیاں دی او ظلم و ستم ختم نہ ہویا تو پھر آپ نے اہل مدینہ نو خطاب فرمایا پہلے انہاں بلوائیاں نے خطاب کر کے پر سوال کیتے پھر آپ نے انہاں مدینہ والے خطاب فرمایا تو آپ نے یہ فرمایا یا عمل المدینہ استودعکم اللہ اے اہل مدینہ اے جڑے مینوں قتل کرن دے اوتے تلے پین میں تھوڑے واسطے اللہ دے اگے دعاواں کر رہا ہاں جو آئی یحسن علیکم الخلافت بعدی تو جس ٹائم مینو شہید کر دین میری شہادت تو بعد اللہ تعالی کوئی مخلص خلیفہ عطا فرمائے اللہ تعالی کوئی اچھا خلیفہ عطا فرمائے جڑا اپنے بارے نہیں بلکہ تھوڑے بارے سوچے جس کو اپنی عزت دعا پر اودی فکر نہ ہوگی بلکہ تھوڑی عزت دعا پر اودی فکر ہوگی جس کو اپنے مالو جداد کی فکر نہیں بلکہ تھوڑی فکر ہوگی چنانچہ سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے اہل مدینہ کو خطاب فرمایا اس کے بعد اے باغی کڑے نے انہاں نے خطاب سنیا انہاں دا غصہ ہور بد گیا تے یہ پچھلی طرف خفیہ طور تے اندر حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے پتھے دے آگے بار کر دے سیدنا نیلا رضی اللہ تعالی عنہ آپ کی گھر والیاں اس کو روکن کی کوشش کر دیا اس روکن کی وجہ تو آپ کی ہاتھ دی انگلیاں کٹ گئی مگر اس کو روک نہیں سکیا جس ٹائم اس لانتی نے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے سر دے اوپر وار کیتا آپ دے خون دے فوارے پھٹ گئے اس قرآن پاک دے اوپر جا گئے جس قرآن پاک دی تلاوت حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ فرما رہے ہیں جڑے میں نے آپ کو پتہ چلیا تو اے پاگل نہ ہن میں چھوڑن نہیں لگے تو آپ نے مسلسل روزے رکھنے شروع کر دیتے اور مسلسل عبادات کر مشغول ہو گئے جس ٹائم امام سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ کو پہلا بار کرنے والے نے بار کیتا آپ گر جاندے پھر دوسرا آندے آپ دے سینے روپے چڑھ گئے اور مسلسل وار کرنے شروع کر دیتے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ جمعہ دا دن نے اثر دا وقت ہے آپ نے جمعہ تو پہلے قلولہ فرمایا اور قلولے دن در آپ امام الانبیاء دی زیارت نصیب ہوئی ہے امام
امام الانبیاء نے فرمایا او میرا دمان عثمان اج تیرا روز ہے میں محمد نو خوش خبری دے رہا ہاں افطرنا افطر عندنا اليوم اج تا ایک رجمے دا دن ہے اے تا بڑا اے بڑا باپ درکر دے تیرے واسطے بن گیا ہے روزہ دا تو اس دنیا دے اندر رکھیا ہے مگر اس دی افطاری تو ساڈے نال آ کے جنت دے اندر کرے گا حملے تو پہلے پہلے سیدنا عثمان حبیب رضی اللہ تعالیٰ عنہ نے جب یہ خواب دیکھا تو خواب کو تک ہو گیا ہن میرے اوپر کی ہونے لگا ہے حملہ تو ہن میں شہید ہونے لگا چنانچہ سیدنا عثمان حبیب رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں باغیاں نے انہاں قربانیاں نے مختلف سازشاں کر کے خفیہ طور پہ آپ دے اوپر حملے بار کر کے آپ کو شہید کر دیتا جب سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ کو پتہ چلیا جو میرا یار عثمان پہ شہید ہو گیا آپ فوراً دوڑتے آئے کیونکہ آپ نے اپنے دو میں بیٹے سیدنا حسن اور سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہما حضرت عثمان غنی دی حفاظت واسطے کھڑا کیتا ہویا جس ٹائم وہ حفاظت نہ کر سکے حضرت علی نو پتہ چلیا انہاں آ گیا اپنے دوواں بیٹیاں نو ڈانٹیا کہ تھوڑے ہندیاں بھی میرے یار عثمان نو قتل کر دیتا گیا ہے لیکن ان دے وچ انہاں دی کوئی غلطی کیونکہ وہ پچھو خفیہ طور پہ آئے ہیں پچھلی طرف آئے ہیں جب عثمان غنی رضی اللہ تعالی عنہ شہید ہوئے تو آپ دے خون دا قطرہ قرآن پاک دے انہاں الفاظ دے اوپر محفوظ ہو گیا جن الفاظ آپ تلاوت فرما رہے ہیں فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ صِبْغَةَ اللَّهِ وَمَنْ أَحْسَنُ مِنَ اللَّهِ صِبْغَةً میرے عثمان واسطے اللہ ہی کافی ہے ہر شے واسطے اللہ ہی کافی ہے کیسا آپس کے اندر موازنہ ہے اور تو تلوار لگتی ہے خون نکل گئے اور وہ خون گرتا گئے کس قبر دے اوپر جا گئے صبغت اللہ اللہ دا رنگ ومن احسن من اللہ صبغا اور سب تو سونا رنگ کیندا ہے یعنی کہ اللہ تبارک و تعالی نو ہی حضرت عثمان غنی دے خون دے قطرے کی آ گئے پسند آ گئے تو سبحان اللہ قربان جاواں میں عثمان تیری شہادت تو جو کسی دی شہادت دی گواہی عہدہ میدان دے کسی دی شہادت دی گواہی بدر دا میدان دے کسی دی شہادت دی گواہی خندق دا میدان دے اور کسی دی شہادت دی گواہی کربلا دا میدان دے کسی دی شہادت دی گواہی مصلی رسول دے مگر قربان جاواں عثمان تیری شہادت تو تیری شہادت کی گواہی زمین دا کوئی ٹکڑا نہیں دے رہا تیری شہادت کی گواہی نہ اوہد دا میدان دے رہے تیری شہادت کی گواہی نہ خندق دے بدر دا میدان دے رہے تیری شہادت کی گواہی نہ کربلا دا میدان دے رہے بلکہ تیری شہادت کی گواہی خود اللہ دا قرآن دے رہے سبحان اللہ کتنے خوش قسمت حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نچے 18 آج اثر تو پار مغرب دے ٹائم تو پہلے آپ کو شہید کیتا گیا اور پھر انہاں ظالماں نے آپ دی شہادت تو بعد بھی آپ دے ظلم و ستم کو ختم نہ کیتا آپ انہاں ظالماں نے پابندی لا دتی کہ آپ دا جنازہ نہ پڑھیا جا سی مگر بعض صحابہ اکرام نے مل کے خفیہ طور تے مطلب چھپ کے صرف 18 صحابہ اکرام نے مل کے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ کا جنازہ پڑھا گئے حضرت زبیر بن مطعم رضی اللہ تعالی عنہ نے انہاں دا جنازہ پڑھایا اور پھر آپ کو جنت البقیع دے اندر دفن کیتا گیا تو اے جا پچھلا جمعۃ المبارک 18 ذوالحجہ دا گزریا اے صرف ایسے دی مناسبت تو چونکہ صحابہ اکرام دی عزت و تکریم احسان انہاں دی فضیلت اور عظمت قیامت دی صبح تک قائم و دائم اور ہر مسلمان دے اوپر فرض ہے اس وقت تک مسلمان یا مومن بندہ جنت دا داخلہ اس کو نصیب نہیں ہو سکتا جب تک میرے نبی دے سارے یاراں دے نال او بھی نوش محبت نہ کرے اللہ دے کے دعا ہے کہ اللہ تبارک و تعالی سانو صحابہ کرام دی سیرت تجربہ دے عمل کرن دے توفیق عطا فرمائے اخر دعوانا الحمدللہ